السلام علیکم۔ اج دی اس ادبی نشست وچ اسی حاضر ہوئے ہاں۔ استاد الشعراء، پنجابی شاعری دا فخر، ساڈے ضلع جھنگ دا فخر، جناب استاد محترم عاقب ستیانوی صاحب کول۔ تے اج اسی جناب توں ریکویسٹ کرساں کہ سانوں اپنا کلام عنایت فرمائن۔ بہت شکریہ استاد جی، تساں وقت دتا جی۔ اللہ سلامت رکھے جی، تہاڈی محبت ہے، تسی تشریف لایا ہو جی۔ میرے پیارے بھائی دا یوٹیوب چینل ہے رجوکا دبئی آلا، سارے بھرا اس چینل نوں سبسکرائب وی کریا ہے، لائک we کریا ہے، شیئر وی کریا ہے تے اچھے اچھے کمنٹ وی دیا ہے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ دوہڑے جی، ساڈے جھنگ دی چونکہ ایہہ روایتی صنف ہے جی دوہڑا۔ جی بالکل۔ باقی وی جیہڑیاں اصناف شاعری ہن، نظم، غزل، گیت، قطعہ، دوہڑا، ماہیا، ہر چیز لکھی جاندی ہے جھنگ وچ۔ لیکن خاص جیہڑی اک اہمیت، جیویں اک گھر دی واہی ہوندی ہے۔ جی۔ دوہڑا ہے جی کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ بٹھ گھتنا ایہو جہے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ تے سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، جداں وقت ازمائش دا آوے۔ جیہڑا نال کھلووے بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا جاوے۔ دوہڑا ہے جی کہ سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا ہے۔ کیا بات۔ پڑ لگن تاں چانن ہو ویندن، پورا کون معیار تے لاہندا ہے۔ کیا بات۔ کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، جداں گاہ ازمائش دا گاہندا ہے۔ چنگے خون دا ہووے سونہہ رب دی، بیلی ہک وی بہوں ہو بہوں ہو رہندا۔ کیا بات ہے استاد۔ مہربانی سائیں۔ اور دوہڑا جی کہ جیہڑی قلم دے نال میں خط لکھیا ہے، دساں اس توں ودھ کملے کے۔ کیا؟ اوہدی نوک نوں رکھیا ہے کجھ عرصہ میں جگر دی رت اچ بھے کے۔ کیا؟ تے پتہ لکھیا ہے خط دی واپسی دا، پتہ لکھیا ہے خط دی واپسی دا، جیہڑی جا تے حاشیہ دے کے۔ اوہا عاقب سطر مٹا بیٹھاں، ہنجوں نال لفافہ سے کے۔ ہائے ہائے۔ دوہڑا ہے جی کہ میرا مشہور زمانہ دوہڑا جناب تہاڈی نذر کرینا۔ عنایت، عنایت۔ کہ کوئی دور آہی پوری پوری رات خدا دی، میری سک دی پیگھ جھٹاوے۔ کیا؟ میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ میرے سر تلوں ہول توں باہ ناہی کڈھدا، اللہ وت او دور وکھاوے۔ جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ کیا بات، کیا۔ شکریہ سائیں۔ اور حاضر دور دے حوالے نال اک دوہڑا کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ کیا؟ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ کیا؟ جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اوہنوں اپنے یار مرا دیندن۔ کیا بات، بالکل حقیقت، حقیقت۔ گل سن میرے پیار دا راجہ، دل دی ساندل بار دا راجہ، تیریاں یاداں چور چا کیتا ہے، مینوں دل مجبور چا کیتا ہے۔ تیرے راہ تے آن کھلوتاں، رکھی ساہجے امان کھلوتاں۔ کیا؟ میری گل محسوس نہ کرنا، اج مینوں مایوس نہ کرنا۔ کیا؟ توں دلبر دے پیار دی خاطر، تیرے ہک دیدار دی خاطر۔ کیا؟ ہتھاں دے وچ کاسا چایا ہے، منگتیاں آلا ویس بنایا ہے۔ در در توں جھڑکیندا وتناں، پتھراں نال چٹیندا وتناں۔ کیا؟ جس دن دا میں ڈٹھا ہے تینوں، رب جانے کی ہو گیا مینوں۔ کیا؟ تیریاں نیلیاں نیلیاں اکھیں، مے توں ڈھیر نشیلیاں اکھیں، سوہنیاں تے نخریلیاں ہوٹھاں، لوڈیاں تے شرمیلیاں ہوٹھاں، میرا سکھ تے چین ونجایا ہے، میتھوں اپنا وطن چھڑایا ہے۔ زہر غماں دا ہس کے پیتا، تیرے کان میں کے نہیں کیتا۔ جگ دیاں بدیاں سر تے چائیاں، نیندراں تیں دے کان ونجائیاں۔ عاقب اج وی بیٹھاں راہ تے، کر احساس خدا دے ناں تے۔ ہے۔ سک دی تار حویلی بن جا، بڑیا ہن تاں بیلی بن جا۔ تھوڑا جی کہ تینوں کسے دے رج کے ویکھنا ہا، تینوں کسے دے رج کے ویکھنا ہا، جے جھال جھلیندی دل توں۔ انہاں بجلیاں کھیون دا ول سکھیا اے تیری پلکاں دی جھل مل توں۔ پہلے دل وکیا مڑ زندگی وک گئی، توں بشر دی مٹھڑی کھل توں۔ او کئی عاقب روز ڈنگیندے ہوسن تیرے تلویں ہوٹھ دے تل توں۔ کیا بات ہے۔ بہت شکریہ۔ اک فرمائش ہے جی میرے دوست ایڈووکیٹ فہیم رجوکا صاحب دی۔ ماشاءاللہ جی۔ اوہدے رعب توں کمبدیاں ہوٹھاں چوں مسے مر کے نکلے۔ جی، او آئی۔ میرے دل دے تاج محل۔ میرے دل دے تاج محل دا واسی، میری پکھی اچ جدن سدی آیا، اوہدے رعب توں کمبدیاں ہوٹھاں چوں مسے مر کے نکلیا جی آیا۔ سچی کراں تاں عاقب دل کمزور آئی، نہیں دل دا حال دسی آیا۔ بھاویں جتنے ہی مجمعے باہ ہاسے، اوہدے سامنے نہیں گلری آیا۔ کیا بات۔